محبت نال بیٹھو سارے۔ کون کہتا ہے کہ جنت کا جمال اچھا ہے؟ کون کہتا ہے کہ جنت کا جمال اچھا ہے؟ سب خیالوں سے مدینے کا خیال اچھا ہے۔ سب خیالوں سے مدینے کا خیال اچھا ہے۔ شب معراج کو فرشتوں نے کہا، شب معراج کو فرشتوں نے کہا، نبیوں کا امام اچھا ہے۔ جب باری آئی حضرت بلال کی، جب باری آئی حضرت بلال کی، حوروں نے کہا، بادشاہوں سے محمد کا غلام اچھا ہے۔ حوروں نے کہا، بادشاہوں سے محمد کا غلام اچھا ہے۔ انج کوئی نہیں ہور حسین بنیا، جیویں آمنہ پاک دا لال بنیا۔ انج نہیں کوئی ہور حسین بنیا، جیویں آمنہ پاک دا لال بنیا۔ اوہدے حسن دی کڈھی خیرات رب نے، چن سورج دا حسن و جمال بنیا۔ قیدی کرن لئی عاشقاں صادقاں نوں، اوہدی زلف واللیل دا جال بنیا۔ اٹھی نظر حضور دی جس ویلے، کوئی اویس بنیا، کوئی بلال۔ اٹھی نظر حضور دی جس ویلے، کوئی اویس بنیا، کوئی بلال بنیا۔ میں عرض کراں گا، پیر طریقت، رہبر شریعت حضرت علامہ مولانا محمد اظہر احمد شاہ صاحب دامت برکاتہم العالیہ، اسلامک یونیورسٹی اسلام آباد توں دے فاضل ہن کیہڑے چاہیے؟ شاہ صاحب فرما رہے سن کہ اوہ سلمان نے مینوں پھسا دتا ہے۔ تو قبلہ والد گرامی نے، اللہ پاک ہر اک دے ماں باپ دا سایہ تا دیر انہاں دے سراں دے اتے قائم و دائم رکھے۔ اوہ پئے آہدے نیں بھئی حضور بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ تعالیٰ علیہ، زہد الانبیاء، میں قربان جاواں انہاں دی شان توں۔ پاک پتن دے شاہ دا ذکر آیا، پاک پتن دے شاہ دا ذکر آیا۔ لوکی حشر دے دن توں خوف کردے، ساڈے واسطے اس دن عید ہونی۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دا وصال دا وقت قریب آیا تے سارے روون لگ پئے بھئی ایہہ جا رہے نیں۔ آپ نے غسل فرمایا، سوہنے کپڑے پائے، خوشبو لائی، تیاری کیتی۔ اہل خانہ روندے نیں پئے، انہاں آکھیا، اج ہی تے یار دے ملن the time آیا۔ لوکی حشر دے دن توں خوف کردے، ساڈے واسطے اس دن عید ہونی۔ حاضر رب دی بارگاہ وچ ہونا، مصطفیٰ دی نالے سانوں دید ہونی۔ حاضر رب دی بارگاہ وچ ہونا، مصطفیٰ دی نالے سانوں دید ہونی۔ تے بخشی جانی اے حشر میدان اندر، بابا صاحب دی جیہڑی مرید ہونی۔ بخشی جانی اے حشر میدان اندر، بابا صاحب دی جیہڑی مرید ہونی۔ تے ناصر ویکھ لئیں حشر میدان اندر، ہر پاسے فرید فرید ہونی۔ جنہاں خواجہ قطب فرید۔ حق فرید، حق فرید۔ پاک پتن دے شاہ دا ذکر آیا، روشن ہو گئیاں کلیاں امید دیاں۔ لنگھن شیر اوتھوں نیویں دھون کر کے، ہرنیاں پھردیاں جتھے فرید دیاں۔ لنگھن شیر اوتھوں نیویں دھون کر کے، ہرنیاں پھردیاں جتھے فرید دیاں۔ دلیوں آ کے پتنی ٹھل پوندے، تانگھاں جنہاں نوں یار دی دید دیاں۔ صدف بول فرید دے عاشقاں لئی۔ صدف بول فرید دے عاشقاں لئی، ایہہ تاں ہن کلام مجید دیاں۔ جنہاں ساری عمر اللہ نوں راضی کیتا، ایویں نہیں فرید فرید ہوندی پئی، ایویں نہیں ہوندی پئی۔ انہاں ساری عمر رب رب کیتی ہے۔ تے اللہ نے فرمایا، جیہڑا مینوں یاد کردا رہندا، میں اوہنوں مرن نہیں دیندا۔ میں انہاں دیاں قبراں نوں وی زندہ فرما دیندا۔ خالق ہے نا، علیٰ کل شیء قدیر ہے، ہر گل اتے قادر ہے۔ تو دو عالم وچ قسم خدا دی، میرا مان تران فرید ہے۔ دو عالم وچ قسم خدا دی، میرا مان تران فرید ہے۔ میرے درد غماں دا دارو سوہنا، میری جان دی جان فرید ہے۔ سردار کفن اتے لکھ مرساں، میرا دین ایمان فرید۔ قبلہ شاہ صاحب، میں عرض کراں گا کہ سانوں اپنا نورانی وجدانی بیان خطاب سنا کے ساڈے دلاں نوں منور تے مستفیض فرمان۔ استقبال کرو محبت نال۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ کیمرہ بہت، بھئی کیہڑا بندہ نہیں ہلدا پیا۔ نعرۂ تکبیر۔ جدوں نعرۂ تکبیر آوے نا تے اک ہتھ کھڑا۔ اج اسی اللہ تے اللہ دے محبوب واسطے ہتھ کھڑے کراں گے نا، ایہہ ہتھ گواہیاں دین گے۔ کل قیامت والے دن ایہہ گواہی دین گے کہ سوہنیا، اسی تیری یاد واسطے، تیری عظمت واسطے اٹھے ساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، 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 سرکار کی آمد، آقا کی آمد، لجپال۔